کہ نبی ہے آسرا کل جہان دا نبی ہے آسرا کل جہان دا نبی دا آسرا ماں حسین دی نبی ہے آسرا کل جہان دا نبی دا آسرا ہے ماں حسین دی خدیجہ آمنا تے حوا آسیا خدیجہ آمنا تے حوا آسیا انہاں دی پیشوا ہے ماں حسین دی نبی ہے آسرا مریم بھی یہ جان دیئے جنوں رب جا بدامے جبریل جی دے منہ تے بن پوچھیا نہ جاوے خاتون کوئی ایو جئی سین دی کیویں ہم سر بنے جدے قدماں تے رکھے حسین سر جدے قدماں تے رکھے حسین سر او صاحب حیا ہے ماں حسین دی نبی ہے آسرا مریم بھی جبریل جی دے بوہے تے بن پوچھیا نہ جاوے خاتون کوئی ایو جئی سین دی کیویں ہم سر بنے جدے قدماں تے رکھے حسین سر جدے قدماں تے رکھے حسین سے او صاحب حیا ہے ماں حسین دی نبی ہے آسرا شاست زہرا دلال اپنی ماں دی وجہ تو شاست زہرا اپنی ماں دی وجہ تو تے دین بنا بے مثال اپنی ماں دی وجہ تو او پوچھتے صحیح شان میرے جائے خاکی بندیاں کو حجاب مصطفیٰ اعزاز مرتضیٰ حجاب مصطفیٰ اعزاز مرتضیٰ نماز انبیاء ہے ماں حسین دی نبی ہے آسرا ایک کل جہان دا نبی دا آسرا ہے ماں حسین دی نبی ہے آسرا اور عرشوں پہ رب نے کرایا جو تعارف کسا کا دو بیٹے ہیں اور شوہر اور ہے اس کا بابا ایک میں خدا دوجا ہے مصطفیٰ اور علی مرتضیٰ حسن مصطفیٰ حسین بادشاہ بنی ام الملک سا ہے ماں حسین دی نبی ہے آسرا